الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستارہ نے رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو ستارہ نے تو جو کچھ کریں دا پہ آئے بندیا اے روز معاشر حساب ہو سی فون آوے تو اٹھی باندھیں اذان ہووے تو ستارہ نے تے میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے جدی ذات قدیر ہے ہر شے تے ان دی شان سنے دے موت آوے تے میری ساجد دعا قبول تھی وے اذان سنے دے موت آوے سہا نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، میں بڑے ہی ادب دے نال درخواست کرانگا، گزارش کرانگا ان اپنے بھائیوں تو جڑے باہر کھڑے ہوئے نے یا گھوم پھر رہے نے، بڑے ہی ادب دے نال گزارش کرانگا کہ تسی مسجد دے اندر تشریف رکھو۔ میں اکثر جگہ تے بات کردہ ہونا کہ کافی سارے لوگ ایسے ہوندے نے جڑے ساڈا اور ساڈی جماعت دا، ساڈے مراکز دا ڈسپلن ویکھن آندے نے، ڈسپلن بے انہاں دا بیٹھنا کس طرح ہے، انہاں دی توجہ کس طرح ہے، ایک پروگرام کس طرح سن دے نے، اے مسجد دے آداب نو کس طرح ملحوظ خاطر رکھ دے نے، اے پروگرام دے آداب نو کس طرح سمجھ دے نے، انہاں چیزاں تے بڑے لوگ غور کر دے نے۔ اور اس تو علاوہ لائیو چل رہی ہوندی ہے، لوگ دیکھ رہے ہوندے نے بھئی کتنی توجہ ہے انہاں لوگاں دی، پھر اس تو بعد تبصرے ہوندے نے۔ بندہ ایک غلط کام کر رہا ہوندا ہے، یا ایک بندہ گھوم پھر رہا ہوندا ہے، یا ایک بندہ توجہ ہٹا کے اپنی مرضی کر رہا ہوندا ہے، لیکن تبصرہ پوری جماعت تے ہوندا ہے، تبصرہ پورے مرکز تے ہوندا ہے، تبصرہ پورے پروگرام تے ہوندا ہے۔ لہٰذا کوشش کیتی کریا کرو کہ میری وجہ تو میری جماعت تے کوئی غلط کمنٹس نہ کرے، میری وجہ تو ساڈے مرکز دے اوتے کوئی غلط کمنٹس نہ کرے، ساڈی وجہ تو ساڈے پروگرام دے اوتے کوئی تانے نہ مارے۔ کوشش کریا کرو۔ میں بڑے ہی ادب نال گزارش کرانگا جڑے احباب باہر تشریف فرماؤ، اے سجی اے کبھی سائڈ تے کافی ساری جگہ پئی ہے، تسی اندر تشریف لے آؤ تو تہاڈی مہربانی ہوئے گی۔
تسی بھی تھوڑا تھوڑا آگے ہو جاؤ گے تو باہر والے انشاءاللہ تشریف لے آؤ گے۔ اللہ پاک تو دعا ہے اللہ تعالیٰ اس مرکز نو آباد اور شاد باد فرمائے۔ خاص کر میں تو ایک طالب علم ہاں، میں شکریہ ادا کرانگا امیر ضلع محترم جناب فضیلت الشیخ شیخ غلام اللہ محمدی صاحب حافظہ اللہ تعالیٰ، محترم جناب بھائی عبداللہ صاحب حافظہ اللہ تعالیٰ، بھائی عبداللہ دلاور صاحب حافظہ اللہ تعالیٰ کہ مجھ جیسے ناچیز طالب علم نو تساں احباب دے سامنے چند گزارشات پیش کرن دا موقع نصیب ہویا ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ تعالیٰ اس مرکز نو، مرکز دی تمام انتظامیہ نو اور مرکز دے اساتذہ نو اور مرکز دے طلباء کرام نو اپنیاں رحمتاں اور برکتاں دے سائے نصیب فرما دے۔ محترم سامعین کرام، کسی بھی معاشرے دی کامیابی واسطے اور کسی بھی جماعت اور کسی بھی گھر دی کامیابی واسطے امن اور سکون لئی ضروری نے دو چیزاں۔ جس معاشرے دے اندر دو چیزاں نہیں وہ معاشرہ امن اور سکون دا گہوارہ نہیں بن سکتا۔ جس معاشرے دے اندر وہ دو چیزاں نہیں وہ معاشرہ کدی بھی کامیاب نہیں ہو سکتا۔ سب تو پہلی چیز کہ اس معاشرے دے اندر رہن والے لوگاں دا مال محفوظ ہوئے، اس مال دے اندر انہاں دا گھر بھی شامل ہے، انہاں دی اولاد بھی شامل ہے، انہاں دی اپنی جان بھی شامل ہے، انہاں دا مال جائیداد سب کچھ شامل ہے، یعنی مال محفوظ ہوئے۔ اور دوسرے نمبر تے کسی بھی معاشرے دی کامیابی اور امن اور سکون اور سلامتی واسطے ضروری ہے کہ اتھوں دے رہن والے لوگاں دی عزت محفوظ ہوئے۔ جب تک یہ دو چیزاں کسی بھی معاشرے دے اندر محفوظ نہ ہون اتنی دیر تک کسی بھی معاشرے چ امن اور سکون نہیں آ سکتا اور اتنی دیر تک کوئی بھی معاشرہ کامیاب نہیں ہو سکتا۔ اور تسی اپنے معاشرے تے نظر دوڑاؤ، یہ دونوں چیزاں سانو نہیں ملدیاں۔ یعنی پہلی چیز لوگاں دا مال محفوظ نہیں، قتل روزانہ ہو رہے ہیں، چوریاں روزانہ ہو رہی ہیں، ڈکیتی دے ذریعے لوگاں دے مال نو نقصان پہنچایا جا رہا ہے، قبضے دے ذریعے، فراڈ دے ذریعے، دھوکے دے ذریعے، دو نمبری دے ذریعے لوگاں دے مال نو نقصان پہنچایا جا رہا ہے ساڈے معاشرے دے اندر۔ اور دوسرے نمبر تے عزت بھی لوگاں دی محفوظ نہیں، اور عزت محفوظ نہ ہونے دے بھی کئی طریقے نے۔ مثلا غیبت دے ذریعے کسی نو کھجل خوار کرنے ہاں، چگلی دے ذریعے کسی نو خراب کرنے دی کوشش کرنے ہاں، اور الزام اور بہتان دے ذریعے لوگاں دی عزتاں تے حملے نے۔ یعنی طرح طرح دے طریقے استعمال کر کے لوگاں دی عزت نو نقصان پہنچایا جا رہا ہے۔ اور جڑا ساڈا معاشرہ ہے وہ انہاں دونوں چیزاں دیاں وجوہات بھی لبھی پھردا ہے، یعنی اپنی غلطی دے اگے دلیل لبھی پھردے نے۔ پہلے بندے دھوکھا کرن والے، فراڈ کرن والے، دو نمبری کرن والے، چوری کرن والے، ڈکیتی کرن والے کہندے نے کی کریے گھر دا گزارا جو نہیں چلدا، مجبور ہاں۔ تسی ریڑھی والے کول چل جاؤ، انہوں آکھو یار زندگی تینوں ہو گئی ہے، صبح تو آنا ہے تیری نیت یہ ہوئی ہوندی ہے پیڑا سب تو پہلے سودا بیچنا ہے، انجی ہے نا۔ تسی کسے ریڑھی والے کول چل جاؤ، جانا نالا بھی کیوں نہیں تہاڈا، وہ دی نیت ہوندی ہے کہ پیڑا پیڑا سودا پہلے وک جائے تے چنگا چنگا سنبھال کے رکھدا ہے، تے ساری زندگی کھلوتا کتنے وے اسے ریڑھی تے۔ نیت جو ہوئی سی، نیت ہوندی کسی نو چنگی چیز دین دی تے اللہ نے انہوں بھی چنگے دے دینا سی، بس نیت ہوندی ہے۔ اچھا انہوں آکھو یار بے ایمانی نہ کریا کر، دو نمبری نہ کریا کر، مہربانی کر کے اللہ پاک نے جو دیتا ہے او دیتے خوش رہ کے آندا ہے قاری صاحب پوری مارکیٹ ہی دو نمبری تے چل دی پئی ہے، میں کلا ایمانداری کر کے بچے بھوکے مارنے نے، میں گھر اپنا برباد کرنا ہے، اے دو نمبری کرنا مجبوری دی وجہ تو۔ چور اپنی دلیل لبھی پھردا ہے میں چوری اصل اس وجہ تو کرنا گھر دا گزارا نہیں چلدا، غربت بڑی ہے، پیسے کوئی نہیں، دولت کوئی نہیں، مجبوریاں نے اس وجہ تو کرنا۔ ڈکیت اپنے بہانے لبھی پھردا ہے، قبضہ گروپ اپنے بہانے لبھی پھردا ہے۔ یعنی ساڈا سب تو بڑا دعویٰ اے وے کہ چوری ڈکیتی فتنہ فساد دی جڑی سب تو بڑی وجہ ہے نا، دھوکے دی جڑی سب تو بڑی وجہ ہے وہ غربت ہے۔ میرا یہ دعویٰ ہے کہ غربت ساڈے معاشرے کوئی نہیں، غربت ساڈے معاشرے بالکل کوئی نہیں۔ تسی غور کرو
میں انشاءاللہ دلائل دی دنیا چ رہ کے بات کرنے دی کوشش کراں گا. میں طالب علم معزز علماء کرام موجود نے, انشاءاللہ بات کوشش کراں گا دلیل نال ہوئے. تسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تے غور کرو. میں آپ دی سیرت پڑھاں, مینوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک 3 دن دی بھوک نظر آندی ہے. آپ نے 3 دن بھوک برداشت کیتی ہے. مینوں دسو اج تک تساں کوئی ایسا غریب ویکھیا ہے جڑا مسلسل 3 دن بھوکا رہا ہوئے؟ بولو بولو, لگتا ہے تساں ویکھیا تا نہیں بول دے پے, ویکھیا تساں؟ چلو میں ایک اور مثال دے کے سمجھانا. میں غزوہ خندق پڑھا, نبی علیہ السلام دی سیرت, صحابہ نظر آندے نے, اللہ دے محبوب پیغمبر بھوک دی وجہ تو پیٹ تے پتھر بنیا ہویا ہے. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ تساں ایک پتھر بنے ہوئے اپنے پیٹ تے, میں بھوک دی وجہ تو اپنے پیٹ دے اوتے 2 پتھر بنے ہوئے نے. مینوں دسو کوئی بھی ریڑھی لان والا غریب تو غریب بندہ جدا کوئی بھی کاروبار نہیں, انہیں اج تک اپنی پوری زندگی اپنے پیٹ دے اوتے بھوک دی وجہ تو کدی پتھر بنیا تساں کدی ویکھیا؟ اے دا مطلب ہے غربت. بولو غربت. اے چوری دی وجہ, ڈکیتی دی وجہ, ظلم اور زیادتی دی وجہ غربت, کوئی اور وجہ ہے. اور دوسری بات تے آ جاؤ, عزت بھی لوگاں دی محفوظ نہیں. الزام تراشی, غیبت, چگلی, حسد, بغض, بہتان بازی. اچھا او دی کی وجہ آندے نے جی لوگ ان پڑھ نے, انہوں پتہ پتہ ہے کو نہیں, اس وجہ تو بولی رکھ دینے. کی کرن اور جو دے. میرا یہ دعویٰ ہے لوگوں پڑھائی دی بھی کوئی کمی نہیں. اج دے دور دے اندر پڑھائی دی کوئی کمی نہیں. بزرگ بیٹھے نے, انہوں پوچھ لو, ایک استاد ہوندا سی 5 کلاسوں پڑھان واسطے, ایک استاد صرف, تے بڑی دور پیدل پڑھن واسطے جاندے ہوندے سن. ہن جان لئی کنوینس موجود ہے, سرکاری کنوینس موجود ہے, یعنی سرکاری بساں وغیرہ لگیاں ہوئیاں نے, کیری ڈبے اپنے لوائے ہوئے نے, رکشے اپنے لوائے ہوئے نے, سواریاں اپنے کول موجود نے. اچھا سکول دے اندر ادوں بہ کے ٹاٹاں دے اوتے بہ کے پڑھدے سن, لیکن ہن تے سکول دے اندر اعلیٰ قسم دا ماحول سسٹم موجود ہے, پکھے لگے ہوئے موجود نے, کئی کالج اور یونیورسٹیاں دے اندر اے سی تک لگ چکے نے. اتنی بڑی سہولت اور تعلیم دے اندر جدت تسی ویکھنی ہوئے تے اس بات تے تسی غور کر لو, آپ ہی بات سمجھ آ جائے گی کہ تعلیم دے اندر کتنی جدت آئی ہے. پہلی کلاس ایک قاعدہ ہوندا سی تے استاد کولوں پڑھ کے آ جاندے ساں. ہن تے پہلی کلاس لئی 4 کلاساں پڑھنیاں پیندیاں نے. کنیاں؟ 4. پہلے پلے پڑھے گا, پھر نرسری پڑھے گا, پریپ پڑھے گا, پھر کدے چوتھے سال 1 تے آ کے چڑھدا ہے. 4 سال پڑھدا ہے تے پہلی کلاس سے آندا ہے. بولو اج دے دور وچ پڑھن لکھن دی بھی کوئی کمی؟ بولو, تے دولت دی بھی کوئی کمی؟ اج دے دور وچ پھر کس چیز دی کمی ہے؟ سب تو زیادہ میرے عزیزوں, میرے بھائیوں, میرے بزرگوں, اج دے دور جڑی چیز دی ضرورت ہے اور جڑی چیز دی کمی ہے نا, او دا نام تربیت ہے. اچھی تربیت نہیں. ساڈی اولاد پڑھدی ہے, اساں پڑھایا اپنی اولاد نو نقل لئی, کاپی پیسٹ. کیا مطلب؟ جو کتاباں ساڈے کول نصاب موجود ہے, نصاب آیا ہے, اوہ استاد نے بورڈ تے لکھ دیتا ہے, وائٹ بورڈ تے, اوہ ہی بچیاں نے کاپی تے نقل کر لیا ہے, اوہ ہی گھر جا کے یاد کر لیا ہے, پیپر وچ بچہ گیا ہے, اوہ ہی لکھ دیتا ہے, اے ڈویژن بن گئی ہے, فرسٹ پوزیشن آ گئی ہے, اچھے نمبر آ گئے نے, پہلی پوزیشن آ گئی ہے, میرا بیٹا کامیاب ہے. اینوں نہیں پتہ جو میں لکھ رہا اے دا معنی کی ہے, اے دا مقصد کی ہے. اینوں نہیں پتہ جو میں پڑھ رہا اے دا اصل وچ مطلب اور معنی کی ہے. کچھ نہیں پتہ, بس رٹے رٹائے دی پڑھائی ہے. والد چاہتا ہے میرے پتر دے نمبر چنگے آ جان, ابا چاہتا ہے میرے پتر دی پہلی پوزیشن آ جائے. اے دا اخلاق کیسا ہے, اے دے اندر تمیز کیسی ہے, کوئی نہیں پتہ. بس نمبر چنگے ہونے چاہیے نے تے اے ڈویژن بن جائے تے نوکری بن جائے تے بندہ کامیاب ہے. لوگو اے تعلیم نہیں. تعلیم اصل دے اندر تربیت دا نام ہوندہ ہے. اور اج دے دور دے اندر سب تو زیادہ جڑی چیز دی ضرورت ہے نا, او دا نام تربیت ہے. بولو اج دے دور وچ کیڑی چیز دی ضرورت ہے؟ سارے بولو. ہن تربیت, دوسری میری گفتگو دا دوسرا پوائنٹ, تربیت کرنی کیویں ہے؟ تربیت اونج کرنی ہے جویں اللہ دا قرآن آندا ہے. اللہ دے قرآن نے کی فرمایا؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ, سارے درود پاک پڑھو.
सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम, सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दे सीना पाक ते अल्लाह पाक ने अपना कुरान करीम नाज़िल फरमाया। अल्लाह फरमा रहे ने लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना। अल्लाह फरमाते ने मैं अपने महबूब पैगंबर दी सीरत नू, अपने नबी पाक दी जिंदगी मुबारक नू तुहाडे वास्ते बेहतरीन नमूना बना दिता है। यानी तुसा जिंदगी दे अंदर कोई भी काम करना है, नबी पाक दी जिंदगी तुहाडे वास्ते बेहतरीन नमूना है। आप दी सीरत तुहाडे वास्ते आइडियल है। अपनी औलाद दी तरबियत करनी है ते नबी पाक दी सीरत दे मुताबिक, आप दे तरीके दे मुताबिक। हुण फिर ये सवाल पैदा होंदा है, नबी पाक अपनी औलाद दी तरबियत किस तरह करते होंदे सन? हदीस सहीहुल बुखारी दे अंदर मौजूद है। रिवायत दे रावी सैयदना हज़रत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह तआला अन्हु ने, हज़रत उमर बिन नबी सलमा नबी अलैहि सलाम दे ज़ेरे परवरिश सन, यानी आप दी ज़ेरे तरबियत सन। नबी पाक दे कोल रहंदे होंदे सन। हज़रत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह अन्हु फरमांदे ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम अपने घर दे अंदर मौजूद ने, दस्तरखान लगा होया है। अल्लाह दे पैगंबर खाना तनावल फरमान लगे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम रोटी खान लगे। जिवें छोटे बच्चों की आदत होंदी है, कई वेले मां जी दी झोलिए च बह के खाना खाना शुरू कर देंदे ने, किसी टाइम अपने अबू जान दी झोलिए च बह के खाना शुरू कर देंदे ने। हज़रत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह अन्हु फरमाते ने, मैं भी अपनी मर्जी दे नाल खाना खाना शुरू किया है। अल्लाह दे पैगंबर ने मैनू रोक लिया, नबी अलैहि सलाम ने मैनू पकड़ लिया। आपने फरमाया, या गुलामो, ऐ प्यारे बेटे, ऐ प्यारे मासूम बाल, सम्मिल्ला, अज तो बाद जेड़े वेले रोटी खानी है, रोटी अपनी मर्जी नाल नहीं खानी, खाना अपनी मर्जी नाल नहीं खाना, बल्कि सम्मिल्ला, खाना खान लग्या सब तो पहले अल्लाह पाक दा नाम लेना है, बिस्मिल्लाह पढ़नी है, बिस्मिल्लाहि वाला बरकतिल्लाह पढ़नी है। ये पहली बात नबी पाक ने सिखाई। दूसरी बात अल्लाह दे पैगंबर ने केड़ी सिखाई है? आपने फरमाया, वकुल भी यमीनिक, ऐ प्यारे बेटे जदों खाना खान लगे, खाना अपनी मर्जी नाल नहीं खाना, जेड़े हाथ नाल दिल लाके उस हाथ नाल रोटी नहीं खानी। कुल भी यमीनिक, दाएं हाथ दे नाल, सज्जे हाथ दे नाल खाना खाना है, खब्बे हाथ नाल खाना नहीं खाना, सज्जे हाथ नाल रोटी खानी है। तीसरी बात अल्लाह दे पैगंबर ने सिखाई है। आपने फरमाया, वकुल मिम्मा यलीक, ऐ प्यारे बेटे जदों रोटी खानी है, रोटी अपनी मर्जी नाल जिथों दिल लाखे उथों नहीं खानी, बल्कि कुल मिम्मा यलीक, ऐ प्यारे बेटे अपने सामने दी रोटी खानी है, अपने अगों दी रोटी खानी है। आसान करके बात समझावा, अल्लाह दे पैगंबर समझा रहे ने, नबी पाक तरबियत फरमा रहे ने, ऐ प्यारे बेटे रोटी खान लगिया किसी और दा हिस्सा नहीं खाना, किसी और दे अगों नहीं खानी, बाकी अपना हिस्सा खाना है, अपना हक खाना है, किसी और दे अगों नहीं खानी, बल्कि अपने अगों रोटी खानी है। नबी पाक दी इस हदीस विचों लोगों मैनू चार बातां समझ आईयां ने, जड़ियां मैं तुसां आप दे सामने पेश करन लगा। जे तवज्जो कीती बड़ा फायदा होएगा। पहली बात ये समझ आई है, नबी पाक दी सुन्नत पाक सी, अल्लाह दे पैगंबर अपने बच्चों नू अपने कोल बिठा के खाना खिलाते होंदे सन, नाल बिठा के खाना खिलाते होंदे सन। फायदा की होएगा? तुहाडे बच्चों नू खाना खान का भी पता लगेगा, अल्लाह दी तरफों रहमत भी आएगी, अल्लाह दी तरफों बरकत भी आएगी। दूसरी जड़ी बात मैनू समझ आई है, अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम अपने बेटे दी तरबियत कर रहे ने। ऐ प्यारे बेटे जदों खाना खान लगना है, अल्लाह दा नाम लेके खाना खाना है, बिस्मिल्लाह पढ़ के खाना खाना है। नबी अलैहि सलाम दी इस सुन्नत तो सानू ये बात मालूम हुई लोगो, जदों औलादा या कोई बंदा बिस्मिल्लाह पढ़ के खाना खावे, उस खाने च शैतान शामिल नहीं होंदा। जेड़ा बंदा बिस्मिल्लाह ना पढ़े
اپنی مرضی نال روٹی کھانی شروع کر دے وے او دی روٹی تے او دے کھانے شیطان شامل ہو جاندے او دے چ برکت نہیں آندی او روٹی صحت دا ذریعہ نہیں بندی او روٹی شفا دا ذریعہ نہیں بندی جڑے کھانے ٹائم بندہ بسم اللہ پڑھ لوے او روٹی صحت دا ذریعہ بندی ہے شفا دا ذریعہ بندی ہے رحمت دے برکت دا ذریعہ بندی ہے تندرستی دا ذریعہ بندی ہے تیسری بات اس حدیث جو منوں جڑی سمجھ آئی ہے میں تساں باپ تک پہنچانا چاہنا وا لوگو اپنی اولاد نو روٹی دا ادب سکھا دیو روٹی دی تمیز سکھا دیو روٹی دا احترام سکھا دیو جڑی اولاد نو روٹی دے ادب دا پتہ ہوئے گا وہ ماں باپ دی بے ادبی نہیں کرے گی جڑی اولاد نو روٹی دی تمیز دا پتہ ہوئے گا وہ ماں باپ دے اگے بدتمیزی نہیں کرے گی اور چوتھی بات جڑی منوں سمجھ آئی ہے میں تساں باپ تک سمجھانا چاہنا وا لوگو اللہ دے پیغمبر اپنے بیٹے نو سکھا رہے نے اے پیارے بیٹے جدوں روٹی کھانی ہے روٹی کھان لگیا اپنا حصہ کھانا ہے اپنا حق کھانا ہے منوں جڑی بات سمجھ آئی ہے تسی بھی ذرا غور کر لو جیڑی اولاد نو چھوٹی عمر کولو اپنا حصہ تے اپنا حق کھان دی عادت ہوے وڈی ہو کے او اولاد ماں پیو دا حق نہیں کھاندی وڈی ہو کے او اولاد ہمسایاں دا حق نہیں کھاندی جیڑی اولاد نو چھوٹی عمر کولو اپنا حصہ تے اپنا حق کھان دی تربیت دتی جائے وڈی ہو کے اولاد بھیڑاں دا حصہ نہیں کھاندی وڈی ہو کے اولاد کسے اور دے حق تے حصے نہیں کھاندی وڈی ہو کے اولاد چوریاں تے ڈکیتیاں نہیں کردی اس لئی میں گزارش کر رہا لوگو اج دے دور دے اندر جڑی چیز دی سب تو زیادہ ضرورت ہے او دا نام تربیت ہے اور دوسرا پوائنٹ میری گفتگو دا تربیت کرنی کیویں ہے جویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی اولاد دی تربیت کیتی ہے اور میری گفتگو دا تیسرا پوائنٹ سمجھانا چاہ رہا ہاں لوگو چلو نبی پاک دی سنت دے مطابق تربیت کرنی ہے تے تربیت کرنی کدوں کولے کئی بندے آندے نے وڈا ہوئے گا نا وڈا ہوئے گا آپ ہی سمجھ جائے گا ہن چھوٹے جے منڈے تے روپ پا دئیے بچے جڑے نا سہم جاندے نے چھوٹے جے بچے نوں ہن چھڑکن شروع کر اینوں ہی ہن سمجھان شروع کر دی اینوں کیڑا سمجھے وڈا ہوئے گا نا آپ ہی سمجھ جائے گا آپ ہی سارا کچھ سمجھ آ جائے گا قاری صاحب وڈا ہو جائے پھر سمجھا دیاں گے تانوں تے چنگے لگدے ہی نہیں میرے پتر سرے کیے چاہدن تے کو تے بھاندی نہیں میری اولاد تو تے سڑنا ہے میرے بچیاں تو کی سمجھنا میں کٹ دیاں پجا دیاں او بزرگو نہ کوئی سڑدا ہے نہ کسے نو تہاڈی اولاد پیڑی لگدی ہے تے نہ ہی کوئی تانوں آندا ہے گھروں کٹ دیو بس گزارش اتنی کوئے اپنی اولاد دی سونی تربیت کرو اپنی اولاد دی چنگی تربیت کرو سوال پیدا ہوتا ہے اج دے دور سب تو زیادہ ضرورت تربیت دی ہے دوسری بات ہے سمجھ آئی تربیت نبی پاک دی سنت دے مطابق کرنی ہے ہن تربیت کرنی کدوں کولے اے شور بھائی جان بند کر دیو شور یعنی ایک ایک لفظ سمجھ آئے تربیت کرنی کدوں ہے او میں حدیث سنانا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم تسی تے بالکل بند کر دیئے تھوڑی جی آواز دیو لیکن شور نہ آوے صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر پئی حدیث صحیح مسلم دے اندر موجود ہے آپ دا پیارا نواسا ہے جنہ دا نام سیدنا حضرت حسن بن علی رضی اللہ عنہ حضرت سیدنا حسن بن علی رضی اللہ عنہما کھجور دا دانا زمین تو اٹھا کے کھانا شروع کیتا نبی پاک دی نظر پہ گئی ہے حدیث پاک دے اندر آندا ہے آپ نے فرمایا کخن کخن اے پیارے بیٹے اسے پھینک دو اے بیٹا انہوں سٹ دے ایت کھجور دا دانا نہیں کھانا میری طرف توجہ کرنا چھوٹی عمر دی وجہ تو معصوم عمر دی وجہ تو سیدنا حضرت حسن بن علی رضی اللہ عنہ مانو بات سمجھ نہیں آئی حضرت
حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ یہ بات سمجھ نہیں سکے اللہ دے پیغمبر کی فرما رہے نے، میرے وال توجہ کرنا، نبی پاک چپ نہیں ہو گئے بلکہ آپ خود تشریف لے گئے نے۔ نبی علیہ السلام نے اپنی انگلی مبارک دے نال کھجور دا دانا حضرت حسن دے منہ چوں کٹ کے باہر سٹ دیتا۔ اگلی بات تے توجہ کرنا، آپ نے فرمایا حسن ایتھے صدقے دیاں کھجوراں پیاں رہندیاں نے، صدقہ جڑا ہے اے میری امت دا حق ہے، میری آل دا حق نہیں، اور جیڑی چیز میری آل دا حق نہ ہوئے او بھاویں کھجور دا دانا ہی کیوں نہ ہوئے اللہ دے پیغمبر کھان دی اجازت نہیں دیندے۔ مانا اے سمجھ آیا کہ اپنے حق اپنی اولاد نو چھوٹی عمر کولوں کھان دی عادت بناؤ، اپنا حصہ اپنی اولاد نو چھوٹی عمر کولوں کھان دی عادت بناؤ۔ کیڑی عمر کولوں؟ جیڑی عمر کولوں تہاڈی اولاد کوئی گل سمجھ بھی نہ سکدی ہووے، تسی کچھ کہنا چاہ رہے ہو انہاں نو سمجھنا بھی آ رہا ہوئے، کول جا کے اپنے ہاتھ دے نال اپنی اولاد نو روک کے سمجھاؤ۔ جدوں چھوٹی عمر کولوں اپنی اولاد نو اپنے حق کھان دی عادت بناؤ گے، وڈے ہو کے اولاد کسی اور دا حق تے حصہ نہیں کھائے گی۔ اس حدیث تو مانا ہے سمجھ آیا، ایسی عمر تو جس عمر تو بچے سمجھ بھی نہ سکدے ہون، کول جا کے گل سمجھانی ہے، تربیت کرنی ہے تے چھوٹی عمر تو کرنی ہے۔ کدوں کول؟ بولو سارے، کیڑی عمر کولوں؟ میں ایک اور مثال دے کے سمجھاں۔ تسی اپنے گھر دے اندر ایک پودا لاؤ، تسی اپنے گھر چھوٹا جہا ایک پودا لاؤ، پودا لگاندے ہو؟ کدی لگایا تسی؟ بولو۔ اچھا پھر کی ہوندا ہے؟ ہوا آوے تو پھر پودا کی ہوندا ہے؟ بولو تھوڑا جہا تے بول پو۔ ڈگ پیندا ہے، انج ہی ہوندا نا، ہوا نال پودا ڈگ پیندا ہے، ڈگ پیندا نا۔ شروع کول جڑا پودا لگاؤ ہوا نال، کدی انج ڈگ پیندا تے کدی انج ڈگ پیندا ہے، پھر کی کردے ہو تسی؟ ہیں ڈگا رہن دیندے ہو؟ کی کردے ہو؟ سپورٹ دیندے ہو، انج ہی ہے، یا مٹی لا کے یا کوئی لکڑ نال بن کے تے انہوں کھلار دے ہو، کی کردے ہو؟ سپورٹ۔ اچھا کیوں دیندے ہو سپورٹ بھائی؟ تاکہ یہ کی ہوئے؟ سیدھا رہے۔ جے ڈنگا ہو گیا تو پھر کی ہونا ہے؟ بولو۔ اوہ ساری عمر ڈنگا رہنا ہے، جے چھوٹے ہوندیاں تو یہ پودا ڈنگا ہو گیا، ساری عمر ڈنگا رہنا ہے، انجی ہے۔ اچھا پھر کی ہوئے گا؟ ساری عمر جڑا پودا ڈنگا چھوٹے ہوندیاں تو ہو گیا، ساری عمر ڈنگا رہے گا۔ دوسرا نقصان ہوئے گا، انہوں آرے نال چیر سٹو، کوہاڑی نال وڈ ٹک سٹو، سیدھا ہوندا؟ بولو سیدھا ہوندا؟ کیوں بلا؟ اوہ چھوٹی ابتدا تو خراب ہو آندے ہو نا، نیاں خراب ہون تے اتے امارت صحیح ہو سکدی، ابتدا خراب ہوئے تے انتہا بھی خراب ہوندی، انجی آندے ہو نا، انجی آندے ہو۔ اوہ میرے عزیزو جیڑا پودا چھوٹی عمر تو ڈنگا ہو جائے، ساری عمر ڈنگا رہندا ہے، سیدھا نہیں ہو سکدا۔ تہاڈی اولاد اس پودے نالوں بھی گئی گزری ہے، پودے نو ٹھیک کرنے لئی سپورٹاں لبدا پھردا ہے، اپنی اولاد نو ٹھیک نہیں کردا تے بہانے لبدا پھرنا ہے۔ آپ پہ وڈا ہوئے گا تے ٹھیک ہو جائے گا، آپ پہ وڈا ہوئے گا تے سکھ جائے گا۔ علماء کرام موجود نے، نبی علیہ السلام دی صحیح حدیث مسلم شریف دے اندر موجود ہے، آپ نے فرمایا کلو مولود یولد علی الفطرہ، لوگو ہر پیدا ہونے والا بچہ فطرت اسلام پر پیدا ہوتا ہے، یعنی نیک صالح پیدا ہوتا ہے۔ اللہ پاک جدوں بچہ پیدا ہوتا ہے انہوں صحیح العقیدہ پیدا فرماندے نے، لیکن اس تو بعد او دے گھر دا ماحول، او دے والدین دا عقیدہ اس بچے نو خراب کر دیندا ہے۔ مانا مطلب اے سمجھ آیا، جیڑی اولاد اللہ نے سانو دتی سی او خالص اولاد دتی سی، اللہ پاک نے نیک تے صالح تے اچھی اولاد دتی سی، اس اولاد نو خراب اساں آپ کیتا ہے، تائیں تے اولاد ٹھیک نہیں ہو رہی۔ 20-50 روپے والے پودے دی دیکھ بھال کردا پھردا ہے تے جیڑی اولاد تینوں جان تو بھی پیاری ہے، او دی دیکھ بھال کیوں نہیں کردا؟ اپنی اولاد نو سردی تو بچان دیاں پلانگاں کردہ پھردا ہے، اپنی اولاد نو گرمی تو بچان دیاں پلانگاں کردہ پھردا ہے، اپنی اولاد نو بخ تو بچان دیاں پلانگاں کردہ پھردا ہے، اپنی اولاد نو غربت تو بچان دیاں پلانگاں بنائی پھرنا ہے، اپنی اولاد نو جہنم تو بچان دی پلانگ تیار کیوں نہیں کردا؟ جدے بارے اللہ نے قرآن حکم ارشاد فرمائے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا
انفسکم واہلیکم نارا، اے ایمان والے ہو اپنے آپ نو بچا لو، اپنی اولاد نو بچا لو، اپنے اہل و عیال نو بچا لو، جہنم تو بچا لو، جہنم دی اگ تو بچا لو، اپنی اولاد نو جہنم دی اگ تو بچاؤنا ہے کیڑے طریقے دے نال؟ تربیت دے نال۔ پہلی بات سمجھئیے اج دے دور دے اندر سب تو زیادہ ضرورت تربیت دی ہے۔ دوسری بات سمجھئیے تربیت کرنی ہے نبی پاک دی سنت تے آپ دے طریقے دے مطابق۔ تیسری بات سمجھئیے تربیت کرنی ہے چھوٹی عمر کو لو، بچپن کو لو، جدوں اولاد سمجھ بھی نہ سکتی ہوئے تواڈیاں باتاں تے تواڈی گفتگو، اس عمر کو لو اپنی اولاد دی تربیت کرنی ہے۔ میری گفتگو دا چوتھا اور آخری پوائنٹ، آخری یہ نہ سمجھا جے 5 منٹاں گل مکن لگی ہے، انشاءاللہ میں کوشش کراں گا اپنا ٹائم تو پہلے ہی بات سمجھا سکاں، لیکن چوتھی بات اپنی اولاد دی تربیت چھوٹی عمر کو لو کرنی ہے تے جڑی اولاد تربیت یافتہ ہوئے اس اولاد دا کردار کی ہوندا ہے؟ میری طرف توجہ کرنا، جڑی اولاد تربیت یافتہ ہوئے اس اولاد دا اخلاق کیسا ہوندا ہے؟ میں حدیث سنانا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ کرام ایک دن اللہ دے پیغمبر دے کول تشریف فرمانے، نبی علیہ السلام دے صحابہ کرام دی عادت سی جدوں نبی پاک دے نال ملاقات کرن واسطے آندے سن، اللہ دے پیغمبر دے نال ملاقات کرن لگیاں اپنے بچیاں نو ہی نال لے کے آندے سن تاکہ بچیاں نو ہی دین دی سمجھ آوے۔ تسی بھی اپنے بچیاں نو مسجد وچ نال لے کے آئے کرو، پارک وچ نال لے کے جاندے ہو، سیراں کروان واسطے نال لے کے جاندے ہو، شادیاں تے نال لے کے جاندے ہو، خوشی تے نال لے کے جاندے ہو، میچ وکھان واسطے نال لے کے جاندے ہو، اپنی اولاد نو مسجد وچ نال لے کے کیوں نہیں آندے؟ اپنی اولاد نو مدرسے وچ نال لے کے کیوں نہیں آندے؟ اپنی اولاد نو درس قرآن وچ نال لے کے کیوں نہیں آندے؟ اپنی اولاد نو ترجمہ کلاس وچ نال لے کے کیوں نہیں آندے؟ اپنی اولاد نو مسجد وچ نال لے کے آیا کرو، اچھی تربیت کرو، فائدہ کی ہوئے گا؟ ذرا حدیث تے غور کرو، آپ ہی تانوں بات سمجھ آ جائے گی۔ نبی علیہ السلام دے سامنے صحابہ کرام بیٹھے ہوئے نے، آپ نے سوال کیتا اپنے صحابہ کرام کولوں، اے میرے صحابہ کرام دی جماعت، او کیڑا درخت ہے جڑے درخت دی مومن بندے نال مثال دیتی گئی ہے؟ صحابہ کرام دی عادت مبارکہ سی جڑے سوال دا جواب ہوندا سی پیش کر دیندے سن، جڑے سوال دا جواب نہیں سی ہوندا اپنی طرفوں اندازے نہیں سن لاندے بلکہ خاموش رہندے سن تاکہ اللہ دے پیغمبر رہنمائی فرما دیں۔ صحابہ کرام خاموش نے، تھوڑی دیر دے بعد نبی پاک اپنے گھر تشریف لے گئے، صحابہ کرام اپنے اپنے گھروں نو جا رہے نے، نبی پاک دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہے، انشاءاللہ سنا دیاں گا، ٹائم دی پرچی نہیں، کوئی اور فرمائش ہے آخر تے بات کر دیاں گے، لیکن توجہ رکھنی ہے۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر جا رہے نے، انہاں دے نال انہاں دا بیٹا بھی ہے جدا نام سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہے۔ حضرت عبداللہ اپنے بابا عمر نو کہن لگے، اے پیارے بابا جان، جیڑا سوال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تہاڈے کول کر رہے سن، تسی خاموش سو، اس سوال دا جواب مینوں آندا سی، میرا دل کردا سی میں سوال دا جواب دے دیاں، لیکن میں جان بوجھ کے سوال دا جواب نہیں دیتا، میں خاموش رہا، میں چپ رہا۔ نبی علیہ السلام دے پیارے یار حضرت عمر رضی اللہ عنہ اپنے بیٹے نو کہن لگے، اے پیارے بیٹے، جے سوال دا جواب آندا سی تو سوال دا جواب دے دیندا، میں بھی خوش ہو جاندا تے تیری عزت وچ بھی اضافہ ہو جاندا، تو آخر خاموش کیوں رہے ہیں؟ تو آخر چپ کیوں رہے ہیں؟ حضرت عمر دا عبداللہ بن عمر دا جواب سنو لوگو، اپنی اولاد دے کردار تے غور کر لیا جے۔ حضرت عبداللہ بن عمر جواب دین لگے، بابا جان دل تے کردا سی سوال دا جواب دے دیاں، لیکن اس وجہ تو خاموش رہا، جتھے بابا خاموش ہوئے اتھے پتران دی زبان چل دی پئی
ہوئی ہوے ادب اجازت نہیں دیندا تواڈے ادب دی وجہ تو چپ رہے ہاں تواڈے احترام دی وجہ تو چپ رہے ہاں دل کردا سی سوال دا جواب دے دیاں لیکن تواڈے ادب تے احترام دی وجہ تو نہیں دیتا حضرات دی وقار پہلی بات سمجھ آئی تربیت یافتہ اولاد ماں باپ دے کے بدتمیزی نہیں کر دی تربیت یافتہ اولاد ماں باپ دے کے بد اخلاقی نہیں کر دی تربیت یافتہ اولاد اپنے ماں باپ نو دھکے نہیں مار دی تربیت یافتہ اولاد اپنے ماں باپ دی عزت دا سبب بن دی ہے تربیت یافتہ اولاد اپنے ماں باپ دے وقار دا سبب بن دی ہے دوسری بات تے توجہ کرنا حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت پاک ہو گئی شہادت تو بعد حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن سفر تے جا رہے نے میں حدیث پاک دے اندر پڑھے ہیں حضرت عبداللہ بن عمر اپنی پسندیدہ سواری تے سوار سن بہترین سواری تے سوار سن راستے دے اندر ایک بندے دے نال ملاقات ہوئی ہے جدوں ملاقات ہوئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما اپنی سواری تو نیچے اتر آئے اپنی سواری دی مہار پکڑی اس نوجوان دے ہاتھے دے دیتی اپنی پگ اتاری ہے اس نوجوان دے سر تے رکھ دیتی ہے جتنے پیسے درہم و دینار کول سن اے بھی اس نوجوان دے حوالے کر دیتے نے اس نوجوان نو روانہ کر دیتا نال والے دوست پوچھن لگے ابن عمر اپنی پگ بھی تسا اس نوجوان نو دے دیتی ہے اپنی سواری بھی تسا اس نوجوان نو دے دیتی ہے تے اپنے پیسے بھی تسا اس نوجوان نو دے دیتے نے ادھر میرے وال توجہ رکھو میں انشاءاللہ آخری ایک اس تو بعد بات سنا کے بات ختم کرنا لیکن کچھ سمجھانا چاہنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما انہاں اپنی سواری دے دیتی اپنی پگ دے دیتی پیسے دے دیتے نال والے دوست کہن لگے ابن عمر کیڑی ضرورت سی یہ چیزاں دین دی غریب جہا بندہ سی چند پیسے تسی انہوں دے دیندے انہیں خوش ہو جانا سی حضرت عبداللہ بن عمر دا جواب سنو میں اپنا موضوع سمجھانا چاہنا سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما جواب دین لگے اصالے چ میں اپنی سواری اپنی پگ تے پیسے اس نوجوان نو اس وجہ تو دیتے نے کیونکہ اے دا جڑا ابا ہے وہ میرے بابا عمر دا دوست سی وہ میرے بابا عمر دا یار سی وہ میرے بابا عمر دا تعلق دار سی اپنے بابے دے تعلق دی وجہ تو اپنے بابے دے یاری دی وجہ تو اپنے بابے دی دوستی دی وجہ تو اپنے ابو دی محبت دی وجہ تو اپنے ابو دے پیار دی وجہ تو میں اپنی سواری بھی تحفے دے دیتی ہے پیسے بھی تحفے دے دیتے نے پگ بھی تحفے دے دیتی ہے مانا سمجھ آندا ہے اج دی ساڈیاں اولاداں تے سکے ماں باپ نو دھکے مار دیاں نے اج دیاں ساڈیاں اولاداں تے سکے ماں باپ نو چند ٹکیاں دی خاطر قتل کر دیندیاں نے اج دیاں اولاداں تے ماں باپ دیاں گستاخ ہو گئیاں نے ایک او بیٹا ہے جڑا اپنے ابے دی یاری دی وجہ تو اپنی سواری قربان کر رہا ہے اپنے ابے دی یاری دی وجہ تو اپنی پگ تحفے دے رہا ہے اپنے ابے دی یاری دی وجہ تو پیسے تحفے دے رہے ہیں فرق کیڑی چیز ہے فرق صرف تربیت ہے اج اولاداں ماں پیو نو مار کیوں رہیاں نے اساں اپنی اولاد نو پیسہ کٹھا کرنا سکھایا ہے اساں اپنی اولاد نو مال کٹھا کرنا سکھایا ہے اساں اپنی اولاد نو تربیت سونی نہیں دیتی ایک اور بات سنو نبی علیہ السلام دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما نبی پاک دے نال سفر کر رہے نے دوران سفر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت جابر کو سوال کیتا جابر شادی بھی کیتی ہو یا نہیں حضرت جابر جواب دینے لگے اللہ دے پیغمبر میری شادی ہو گئی ہے میرا نکاح ہو گیا ہے نبی علیہ السلام نے فرمایا جابر کتھے شادی کیتی ہے کتھے نکاح کیتا حضرت جابر جواب دینے لگے اللہ دے پیغمبر جڑی عورت دے نال میں شادی کیتی ہے وہ عورت کنواری نہیں بلکہ بیوہ خاتون ہے بیوہ عورت دے نال میں شادی کیتی ہے نبی علیہ السلام نے فرمایا جابر جوان بندے دا دل ہوندا ہے تو جوان ہے تے جوان بندے دا دل ہوندا ہے میری بیوی خوبصورت ہوئے تو بھی کسے جوان تے کنواری عورت دے نال شادی کردا بیوہ خاتون دے نال شادی کیوں کیتی ہے حضرت جابر دا جواب سنن لوگو میں اپنے موضوع دے متعلقہ بات سمجھاواں حضرت جابر رضی اللہ عنہ عرض کرن لگے اللہ دے پیغمبر دل تے کردا سی
سی لیکن ایک مجبوری سی. آپ نے فرمایا جابر کیڑی مجبوری ہے؟ جواب دین لگے اللہ دے پیغمبر میرے بابا عبداللہ احد دے میدان شہید ہو گئے نے. میرے بابا دی شہادت تو بعد میریاں 9 بہناں یتیم ہو گئیاں نے. اللہ دے پیغمبر جے میں کسے کنواری تے نوجوان عورت دے نال شادی کر لیندا میریاں بہناں دی تربیت کون کردا؟ میریاں بہناں نو اخلاق کون سکھاندا؟ میریاں بہناں دی سنبھال کون کردا؟ میریاں بہناں نو گھر دے معاملات کون سکھاندا؟ اللہ دے پیغمبر اگر میں ایک قربانی دیتی ہے تے اپنیاں بہناں دی وجہ تو دیتی ہے. اپنے معاشرے نو بھی سامنے رکھ لو. ساڈے معاشرے دے اندر تے لوگ زندہ بہناں نو پٹواری نو رشوت دے کے مردہ لکھوا آندے نے. ساڈے معاشرے دے اندر تے لوگ بہناں نو دھمکیاں لاندے نے. خبردار خبردار جے حصہ منگنی تے میرے دروازے تے نہ آویں. جے حصہ منگنی تے تعلق ختم. جے حق منگنی تے رشتے ناتے ختم. جے حق منگنی تے محبت اور پیار ختم. آج دے دور تے بھرا بھیڑی دا حق کھا جاندے نے. اے بھرا اپنیاں بہناں واسطے قربانی دے رہے ہیں. اے دے پیچھے وجہ کی ہے؟ آخر اے دے اے کیوں قربانی دے رہے ہیں؟ مینوں جڑی بات سمجھ آئی ہے اے دے پیچھے تربیت ہے. حضرت جابر خود بیان کر دینے میرے بابا عبداللہ میدان جہاد جان تو پہلے اپنے گھر دے اندر بٹھا کے مینوں نصیحت فرما رہے سن. اے بیٹے جابر میں اللہ دے راستے جہاد تے جا رہے ہاں. ہو سکتا ہے اللہ پاک دے راستے قربانی قبول ہو سکتا ہے میں اللہ دے راستے قربان ہو جاواں تے واپسی نہ آواں. جابر جے میں نہ آیا تے اپنیاں بہناں دا خیال کریں اپنیاں بہناں دی تربیت کردا رہیں. حضرت جابر فرماندے نے اگر میں اپنیاں بہناں دے حقوق دا خیال کر رہا ہاں اپنے بابا جان دی کیتی ہوئی تربیت دی وجہ تو کر رہے ہاں. مانا اے سمجھ آیا لوگو چنگی تربیت والی اولاد ماں باپ دی عزت دا ذریعہ بندی ہے. ماں باپ دے وقار دا ذریعہ بندی ہے. پہلی بات سمجھائیے آج دے دور سب تو زیادہ تربیت دی ضرورت. دوسری بات سمجھائیے تربیت کرنی کیویں ہے؟ نبی علیہ السلام دی سنت تے آپ دے طریقے دے مطابق. تیسری بات سمجھائیے تربیت کرنی کدوں ہے؟ بچپن عمر کولوں تربیت کرنی ہے دلیل پیش کیتی ہے. چوتھی بات ہے سمجھائیے جیڑی اولاد تربیت یافتہ ہوئے ماں باپ دی عزت تے وقار دا ذریعہ بندی ہے. اور آخری بات سنو بات مکاواں 1 منٹ وچ بات مکاواں تے بات سمجھان دی کوشش کراں. جیڑی اولاد تربیت یافتہ ہوئے ماں باپ دے خواباں نوں بھی حقیقت کر دیندی ہے. جیڑی اولاد تربیت یافتہ ہوئے ماں باپ کولوں حق کھونا تے بڑی دور دی بات اپنیاں جاناں اپنے ماں باپ دے خواباں تو قربان کر دیندی ہے. جے بات سمجھ نہ آوے اللہ دا قرآن اٹھاؤ. اللہ دے پاک نبی سیدنا حضرت ابراہیم علیہ السلام لمبا واقعہ نہیں اشارتاً بات بیت اللہ کول چھوڑ کے آئے سن. اپنے بیٹے نو واپسی دعا کر رہے سن ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ تو جاننا میں اپنی ذریت اپنی اولاد نو جنگل بیابان دے اندر چھوڑ کے جا رہے ہیں جتھے پانی دا نام کوئی نہیں جتھے روٹی دا نام کوئی نہیں جتھے مکان کوئی نہیں لیکن ایک چیز دی امید ہے عند بیتک المحرم تیرا گھر تے موجود ہے. اللہ بیت اللہ دے قریب چھوڑ کے جا رہے ہیں تے حق تے بندا سی پانی دی دعا کر دے حق تے بندا سی کہ مکان دی دعا کر دے. لیکن سیدنا ابراہیم نے پانی تے مکان دی دعا نہیں کیتی بلکہ کیڑی دعا کیتی ربنا لیقیم الصلاۃ. اللہ تیرے گھر دے قریب اس وجہ تو چھوڑ کے جا رہے ہیں میری اولاد نمازی بن جائے میری اولاد نمازی بن جائے. جڑی اولاد نمازی ہوئے روٹی پانی دے انتظام اللہ پہ آپ کر دیندا ہے گھر دے مکان دے انتظام اللہ پہ آپ کر دیندا ہے. جدوں اولاد دی چنگی تربیت ہوئے باپ کہہ رہا بیٹا میں خواب وچ ویکھیا تینوں میں ذبح کر رہا ہاں. بیٹے نے اے نہیں آکھیا ابا خواب ویکھیا ہے کیڑا حقیقت والی گل ہے. جواب دین لگے بابا جان جو خواب وچ ویکھیا کر گزرو میں صبر کراں گا. صبر کرن والیاں وچوں پاؤ گے خواب دے اوتے بیٹا جان قربان کرن دی حامی بھر رہا ہے. کیوں؟ کیونکہ تربیت چنگی ہے. جڑی اولاد دی تربیت چنگی ہوئے ماں باپ دے خواباں دے اتوں اپنی جان قربان کرن واسطے تیار ہو جاندی ہے. اپنی اولاد دی چنگی تربیت کرنی ہے تے 2 + 2 نال نہیں ہونی.
ہی از شٹ انہاں نال نہیں ہونی تہاڈی اولاد دی تربیت ہونی ہے مدارس وچ ہونی ہے مساجد وچ ہونی ہے توحید سکھاؤ خاص کر کے غیرت توحید ختم ہو چکی ہے ساڈیاں اولاداں وچوں بدعت دی نفرت ختم ہو چکی ہے ساڈیاں اولاداں وچوں سنت دے بارے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع دے بارے غیرت ختم ہو چکی ہے جو مسلک اہل حدیث دے بچیاں دے اندر ہوندی سی ساڈیاں اولاداں وچوں دنیا داری دے اندر آ کے اساں اپنی اولاداں دا مستقبل خراب کر بیٹھے ہاں میرے عزیزوں میں گزارش کراں گا اپنی اولاداں نو مساجد دے حوالے کرو مدارس دے حوالے کرو تاکہ انہاں دے اندر توحید دی غیرت پیدا ہوئے مسلک دی غیرت پیدا ہوئے اسلام دی غیرت پیدا ہوئے اللہ پاک کول دعا ہے جو کوئی سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اے حکم آیا سی ایک شیخ صاحب دی طرفوں بھئی 1 منٹ جناب شاہ سید سلطان شاہ نقوی صاحب دی موجودگی شان صحابہ دی جڑی نظم سنائی سی سنا دیاں چلو نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے نہ جھکنا ہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے جے تئی انشاءاللہ جب تک زندگی ہے نا نبی علیہ السلام دے صحابہ دا ذکر ہوندہ رہنا ہے آپ دے اہل بیت دی شان دے تذکرے ہوندے رہنے نے انہاں دے عقیدے دے بھی تذکرے ہوندے رہنے نے صرف شان بیان کرن نال نجات نہیں ملنی صحابہ کرام دی عقیدے جیسا اپنا عقیدہ بڑھاؤ اہل بیت دے عقیدے جیسا اپنا عقیدہ بڑھاؤ ذکر صحابہ دا مراد صحابہ کرام دا عقیدہ ہے اور ذکر اہل بیت تو مراد اہل بیت دا عقیدہ ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے روکے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں روکے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں سا مک سکدن ذکر صحابہ مکنا نہیں سا مک سکدن ذکر صحابہ مکنا نہیں جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ